دنیا دا اصول اے۔ اچھا، پوری دنیا دا اصول اے کہ جیہڑی پھاسی ہوندی اے نا، ایہہ فجر دے ٹائم دتی جاندی۔ بس اتنی گل تہاڈے ذہن وچ رکھ کے میں اک دوہڑا سناؤں گا۔ آہندا، تہاڈا مجرم شام توں بعد آیا اے، پوہ پھٹدیاں تائیں تاجکو۔ تہاڈا مجرم شام توں بعد آیا اے، پوہ پھٹدیاں تائیں تاجکو۔ نہیں مکیا سفر ستاریاں دا، انہاں دے ہٹدیاں تائیں تاجکو۔ تے ہتھ آپ نہ پایا اے قاسم نوں، ہتھ چھٹدیاں تائیں تاجکو۔ او کیوں جیندیاں سیخ تے رکھدے ہو، ساہ گھٹدیاں تائیں تاجکو۔ کیوں جیندیاں سیخ تے رکھدے ہو؟ مہربانی، مہربانی بھائی طاہر۔ کیوں جیندیاں سیخ تے رکھدے ہو، ساہ گھٹدیاں تائیں تاجکو۔ اور میں جس ویلے اتھے انٹر ہویا، فرمائش تے دو چار بال کھلوتے ہن، نکیاں وڈیاں ساریاں دی فرمائش پوری ہوندی ہے۔ سائیں کہ تیریاں گلاں میریاں گلاں جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں کٹھیاں گلاں، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں، جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اوہنوں سائے سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں، اور ہنجواں نال لڑا نہیں گلاں، کر کے ہن پرتا نہیں گلاں، تینوں کردے ناسے گلاں، ہوسن آسے پاسے گلاں، گل اچ قاسم ول پائے ویسن گلاں کیتیاں، گل پائے ویسن۔ تے انہاں، عمران وٹو، انہاں گل اچ قاسم پھس ونجنا، مڑ پھس کے آکھنا خیر اے، اساں گل نہ دسنی غیراں نوں، انہاں دس کے آکھنا۔ یار نال بولیسو تاں ٹھیک ہے، نہیں تاں مڑ۔ اساں گل نہ دسنی غیراں نوں، انہاں دس کے آکھنا خیر اے، اساں نال رقیب دے لڑ پونا، انہاں رس کے آکھنا خیر اے۔ اوئے اساں رو کے آکھنا مر گئے آں، انہاں ہس کے آکھنا۔ اساں رو کے آکھنا مر گئے آں سفیر شاہ، انہاں ہس کے آکھنا خیر اے۔ اور جتھے سنگت سواد نصیب نہ ہووے، اتھے وسن دا فائدہ ہی کوئی نہیں۔ جداں ڈاڈھیاں نال نہ لڑ سکیے، باہیں کسن دا فائدہ ہی کوئی نہیں۔ تے مینوں قاسم توں مجبور نہ کر، دھنگی رسن دا فائدہ ہی کوئی نہیں۔ توں جو دکھ دی گل تے ہس پونا ایں، تینوں دسن دا فائدہ، توں جو دکھ دی گل تے ہس پونا ایں، او تینوں دسن دا فائدہ ہی کوئی نہیں۔ عصمت، اتھائیں بہویں۔ ہک دوہڑا سارے شعراء نوں متوجہ کر کے سنائیندا پیا بھائی منظر۔ منظر، دوہڑا سنیں کہ ہتھ بنھ کے قاسم آکھیا ہا، ہتھ بنھ کے قاسم آکھیا ہا اوہنوں چھیکڑی جئی ملاقات اچ۔ دوہڑے دی اخیر تائیں میرے نال رہنا۔ ہتھ بنھ کے قاسم آکھیا ہا اوہنوں چھیکڑی جئی ملاقات اچ۔ پیر جی کی آکھیا اے؟ او میری ککھاں دی کلی نہ ساڑیں ایویں آ کے چن جذبات اچ، نہیں تاں طنزیہ لوگ مذاق کریسن، ایہو آکھ کے بس گل بات اچ۔ کی آکھسن؟ آئے حاتم طائی دے بیلی ہن، ودے گھر منگدن خیرات اچ۔ آئے حاتم طائی دے بیلی ہن، ودے گھر منگدن خیرات اچ۔ اور مہربانی، مہربانی۔ اچھا، اتھائیں ہک دوہڑا۔ خان اراج دی میں فرمائش پوری کر لواں جی۔ بھائی فدا، ایس وقت میرے نال ڈیرے تے لڑ پونا اے۔ ملازم بھائی، ایندی فرمائش سنیں۔ آہندا اے، اوندا پیکر دسنا بہوں اوکھا اے، اوہ سوچ توں ودھ، اوہنوں سد نہ لئیں۔ اوندا پیکر دسنا بہوں اوکھا اے، اوہ سوچ توں ودھ، اوہنوں سد نہ لئیں۔ متاں قاسم جگ نروار کرے، وچوں چوکھا اے پتھ، اوہنوں سد نہ لئیں۔ میں اپنی نظم سجاون لئی اوہنوں لکھنا سر توں پیراں تائیں۔ اوئے ایویں ایر تے کانا کیوں ماراں، ہے کدھ نال کدھ، اوہنوں سد نہ۔ ہے کدھ نال کدھ، ہے کدھ نال کدھ۔ مہربانی بھائی، مہربانی جی۔ جی۔ جی، ظہیر عباس تے نیئر عباس بلوچ۔ ایہہ ہجے ٹائم، اچھا۔ اچھا، ایہہ ظہیر عباس تے نیئر عباس بلوچ دی فرمائش ہے۔ کیہڑا دوہڑا آندا پیا؟ اللہ حافظ سجن غریباں دا، پچھاں ہٹن وسار نہ چھوڑیں۔ ایویں لاپرواہی تے ڈھل مٹھ اچ جذبات نوں ٹھار نہ چھوڑیں۔ دو دیاں دا آکھ کے قاسم نوں، پورا سال گزار نہ چھوڑیں۔ اوئے بندے مر وی ویندن ہسڑاں توں، میرا محسن مار نہ چھوڑیں۔ اور او راہویں نہ محسن دکھیاں دا، او راہویں نہ محسن دکھیاں دا، کیہڑی لام تے پھریا وتنا ایں۔ تیرے سرد مزاج توں علم ہوندا اے، وچوں قاسم کھریا وتنا ایں۔ تے ایویں اتوں اتوں پیار جتائی رکھنا ایں، ڈھڈوں اصل اچ ہریا وتنا ایں۔ اوئے بندے پیار اچ رب توں ڈردے نہیں، توں ملک توں ڈرے۔ بندے پیار اچ رب توں ڈردے نہیں۔ اچھا بھائی، ملازم دی فرمائش ہے، دو دوست ناراض ہن۔ اچھا، ایتھے ہتھ رکھ کے ہن ایہہ دوہڑا سننا ہی نے۔ دو دوست ناراض ہن، انہاں دی ناراضگی نہ مکی، پر ہک دے ساہ مک گئے۔ ہک دے ساہ مک گئے۔ جیندے جیندے ایتھے وچ دل دھڑکدا کھلا ہے نا، اس دوہڑے تے توجہ کریا ہے۔ بھائی ملازم، انہاں دی ناراضگی نہ مکی۔ انہاں دی ناراضگی نہ مکی، پر ہک دے ساہ مک گئے۔ جیندے ساہ مکے نا، اوندی میت چا کے اسے گلی چوں ٹپ پئے۔ اس میت چوں آواز کیہڑی نکلی ہے؟ آہندا، رکھو میت جناب دی چوکھٹ تے، او دسو ہار کے توڑ آ گئے آں۔ رکھو میت جناب دی چوکھٹ تے، دسو ہار کے توڑ آ گئے آں۔ او متاں حشر دے دینہہ وی نہ ٹکریں، تائیں ڈر کے توڑ آ گئے آں۔ تے توں وی قاسم ہن نروار نہ کر، چپ کر کے توڑ آ گئے آں۔ تیری قسم آئی جیندیاں نہیں ملنا، اسی مر کے توڑ آ گئے۔ تیری قسم آئی۔ جی، میں نہ جی، سید نذر شیرازی دی فرمائش تے کہ اسی اعلیٰ ظرف شکاری ہائیں، عصمت سگلا، اسی اعلیٰ ظرف شکاری ہائیں، ساڈا عام شکار نہ سمجھیں۔ دانا جدن وی سٹیا چکیا نہیں، ایویں پھوکا وار نہ سمجھیں۔ تینوں جان کے قاسم چھوڑ دتا ہے، ساڈا وار بیکار نہ سمجھیں۔ اساں باز کھڈائے ہن تلیاں تے، سانوں چڑیاں مار نہ سمجھیں۔ اور عمران، اتھائیں کھلو کے سنی جا۔ اتھائیں، نہیں، نہیں۔ میں تاں ہی آکھیا کھلو کے، نہیں، نہیں، ڈھاندا نہیں۔ 1 منٹ۔ دل توں پچھ کے صلاح مینوں دس چا، وینا چاہنا یا راہنا چاہنا؟ اج زندگی دا کوئی سنگ ہوندا ہے۔ دل توں پچھ کے صلاح مینوں دس چا، وینا چاہنا یا راہنا چاہنا ہے؟ کہیں وسدے گھر دا مہمان بنسیں یا بار غربت دا ساہنا چاہنا ہے؟ میں او شکاری نہیں کہ شکار کر کے پنجرا ڈھونڈاں۔ میں ہتھ تے پکھی بہا کے پچھنا ہے، اڑنا چاہنا ہے یا بہنا چاہنا ہے؟ میں ہتھ تے پکھی بہا کے پچھنا۔ مہربانی، مہربانی۔ جی، مہربانی، بالکل زیادہ سیکس نہ کرو۔ اچھا، ولایت راز دی فرمائش ہے کہ ہتھیں چڑھے آئیں غلط وپاری دے، اوندی مرضی ہے جیہڑے پل ویچے۔ بھاویں بوٹیاں کر کے ویچ آوے، بھاویں بدن توں لاہ کے کھل ویچے، اور پہلے مار کے نیل غلامی دا، ہو سکدا ہے قاسم ول ویچے۔ اوئے اساں ہک نہ ہک دینہہ وک ونجنا ہے، بھاویں اج ویچے، بھاویں۔ اچھا، بندے وکدے پتہ ہی کیوں ہیں؟ ایہہ وی سن لو کہ بس لالچ، ہوس تے غرضاں تے جداں سوئی سرکار دی ٹک گئی۔ بس لالچ، ہوس تے غرضاں تے جداں سوئی سرکار دی ٹک گئی، تداں سنگت دا ختم سواد ہویا، پائے ہولے ہولے پھک گئی۔ تے ہووے انکھ وکاؤ نہ سجناں دی، ایہا کھا قاسم نوں سک گئی۔ اوئے مل وکدی شے دا کی ہوندا ہے، جتھے بھا لگیا اتھے۔ مل وکدی شے دا کی ہوندا ہے، جتھے بھا لگیا اتھے وک گئی۔ اور ہک دوہڑا۔ اچھا، پیر سفیر، جیویں تو اگے